ریڈیو صدا حریت جمع کشمیر ہے پیش خدمت ہے خصوصی اپڈیٹ کنٹرول لینڈ دے دوئیں پاسیں پاکستان اور دنیا پار وچ اج یوم قرارداد علاقے پاکستان دا دن اس عزم دی تجدید دے نال منایا جا رہا ہے کہ مقبوضہ کشمیر دے اوتے بھارت تے غاصبانہ قبضے دے خاتمے اور پھر اس دا پاکستان دے نال علاقے کشمیری عوام دی منزل ہے۔ 1947 دے جد یوم علاقے پاکستان قرارداد دے ذریعے کشمیری عوام دی تقدیر دا فیصلہ کرنے دے واسطے 19 جولائی کو قرارداد منظور کیتی گئی اسی دنیا پار دے کشمیری ہر سال 19 جولائی کو یوم علاقے پاکستان دے نال مکمل طور دے اوتے جموں کشمیر دے الحاق دے اپنے عہد دے اوتے تجدید دے طور دے اوتے مناندے ہیں۔ کشمیری دنیا کو ایک پیغام دینے دے واسطے آج 74واں یوم علاقے پاکستان اس عزم دی تجدید دے نال منا رہے ہیں کہ کشمیر اور پاکستان ایک دوسرے تھی بغیر نامکمل ہیں۔ 19 جولائی مقبوضہ کشمیری تاریخ دا اہم ترین دن ہے کیونکہ 1947 وچ اج دے دن ہی اہل کشمیر سن اپنا مستقبل پاکستان دے نال وابستہ کیتا سا۔ 19 جولائی او دن ہے جد 1947 وچ کشمیری عوام دے حقیقی نمائنداں سن مقبوضہ کشمیر دا پاکستان دے نال علاقے دی قرارداد متفقہ طور دے اوتے منظور کیتی اسی۔ 19 جولائی 1947 دی تاریخی قرارداد وچ پاکستان سن مذہبی، ثقافتی اور جغرافیائی قربت دے اوتے غور کردیاں ہوئے جموں کشمیر دے پاکستان دے نال علاقے دا مطالبہ کیتا۔ 19 جولائی 1947 کو کشمیری مسلماناں دی امیداں کو مد نظر رکھدیاں ہوئے ایک قرارداد منظور کیتی گئی۔ سردار محمد ابراہیم خان دی سربراہی وچ کشمیری عوام دے حقیقی نمائندہ سن کشمیری عوام دے سیاسی، مذہبی اور ثقافتی رشتہ دے تحفظ دے واسطے پاکستان وچ شمولیت دا فیصلہ کیتا۔ یوم علاقے پاکستان مظلوم کشمیریاں دے واسطے بیداری دا دن ہے۔ پچھلے 70 سالاں دے بھارتی ظلم و جبر کشمیریاں دی پاکستان دے محبت ختم کرنے وچ ناکام رہا ہے۔ 4.5 لاکھ تے زیادہ کشمیریاں سن بھارت تے جموں کشمیر دی آزادی اور اس تے پاکستان دے نال الحاق دے واسطے اپنی جان ہون تک نشاور کیتیاں ہیں۔ کشمیریاں سن 19 جولائی 1947 دی قرارداد دے تحت پاکستان تے جموں کشمیر دے علاقے دے نظریے وچ رنگ بھرنے دے واسطے جدوجہد جاری رکھی ہے۔ 19 جولائی 1947 دی تاریخی قرارداد سن مسلماناں دے خلاف بھارتی اور برطانوی حکمراناں دے ناپاک منصوبوں کو ناکام بنایا۔ کشمیری بھارتی غلامی تھے آزادی اور پاکستان دے نال الحاق دے اپنے خواب کو پورا کرنے تک کسی بھی صورت وچ آرام دے نہ بیسن کیونکہ ایک قرارداد قیام پاکستان تھی 1 مہینہ پہلا ہی منظور کیتی گئی اسی۔ کشمیریوں دی آزادی دی جدوجہد تحریک پاکستان دا ایک لازم و ملزوم حصہ ہے۔ بانی پاکستان قائد اعظم محمد علی جناح ہوراں سن مقبوضہ جموں کشمیر کو پاکستان دی اشارہ قرار دیتا سا۔ فسطائی مودی دے 5 اگست 2019 دے اقدامات سن ایک بار پھر دو قومی نظریے دی اہمیت دی تصدیق کیتی ہے۔ دو قومی نظریہ آج دے دن پہلے دی نسبت زیادہ مضبوط اور مؤثر ہے۔ پاکستان تنازع کشمیر کو تمام عالمی فورما دے اوتے اجاگر کرنے وچ ہمیشہ پیش رہا ہے۔ پاکستان کشمیری عوام دی سیاسی، سفارتی اور اخلاقی حمایت جاری رکھے ہوئے ہیں جس تے کوئی عالمی دباؤ قبول نہ کیتا جا سی۔ اپڈیٹ ختم ہوئی۔